علم نشرح لوکو سینہ میرے پیر دا ود کش دوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا مدنی تے لبا تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا پلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گل بڑی پیاری سن والی جیڑے جیڑے آقا دے او یار بن گئے وہ جنتاں دے لوکو حقدار بن گئے جیڑے جیڑے آقا دے او یار بن گئے وہ جنتاں دے لوکو حقدار بن گئے جنو آقا سونا سینے نال لا گیا تو آنے بدل کے قرآن کی کہنا ہے اولائکا علی ھدی من ربہم واولائکا ھم المفلحون یہ سارے ہدایت دینے سارے فلاح پان والے قرآن کی اندہ اولائکا من الصالحین اولائکا علیہم صلوات من ربہم ورحمہ واولائکا ھم المہتدون ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم أولئك
الذین امتحن اللہ قلوبهم للتقوى لهم مغفرۃ واجر عظیم۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم اکرموا اصحابی ثم الذین یلونہم ثم الذین یلونہم اکرموا اصحابی فإنہم خیارہم لا۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم لا يحبهم الا مؤمن ولا يبغضهم الا منافق من احبهم فاحبه الله من ابغضهم فابغضه الله۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، اور قیامت دے دن ستے زمینہ ستے آسمان اپنی انگل تے لپیٹ کے 40 سال تک آواز دے گا لمن الملک اليوم، آج بادشاہی کدیئے، پھر خود ہی کہے گا للہ الواحد القہار، اس اکیلے حکمران دی حکمرانی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ تھوڑے تھوڑے اگے ہو کے بیان کرو، تھوڑے تھوڑے اگے ہو کے۔ گزشتہ جمعہ بھی شان صحابہ، ایمان صحابہ، مقام صحابہ رضوان اللہ علیہم اجمعین دے مقدس موضوع تے میں پڑھایا سا، او دا کافی مضمون تشنا رہ گیا، باقی رہ گیا۔ جمعہ دا ٹائم ختم ہو جاندہ ہے، نہ میرے محبوب دے فرامین مکدے نے، نہ رب دا قرآن مکدے۔ نبی علیہ السلام دے صحابہ او نفوس قدسیہ نے کہ اونا دے ہر عمل، ہر ادان اللہ نے اپنا قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کیتا ہے صلی اللہ کہہ دیو گوڑے چھڑ دیو، کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ کوئی صحابی ایسا نہیں جڑا جنتی نہ ہوئے، ہر صحابی جنتی ہے، اچھی بولو ہر صحابی۔ اور نبی علیہ السلام نے فرمایا اکرمو اصحابی، میرے صحابہ دی عزت کرو، ثم الذین یلونہم ثم الذین یلونہم، یہ پیغمبر دے صحابہ اونے، پھر اونا تو بعد، پھر اونا تو بعد، نبی علیہ السلام بار بار کہہ رہے ہیں، یعنی صحابہ دی، پھر تابعیاں دی، پھر تبع تابعیاں۔
نبی علیہ السلام نے فرمایا اس بندے نو جہنم دی اگ چھوئے گی بھی نہیں جن نے منو ایمان دی حالت چ ویکھیا ہے، پھر انہوں بھی نہیں چھوئے گی جن نے میرے ابو بکر نو ویکھیا ہے، جن نے میرے عمر نو ویکھیا ہے، عثمان و حیدر نو ویکھیا ہے، طلحہ زبیر سعد سعید نو ویکھیا ہے۔ اور نبی علیہ السلام نے فرمایا اکرموا اصحابی فَإِنَّهُمْ خِيَارُهُمْ، میرے صحابہ دی عزت کرو، پوری کائنات تے وچوں بہترین جماعت میرے صحابہ دی جماعت۔ اور قرآن نے کیا اولئک الذین امتحن اللہ قلوبہم، اللہ نے میں انہاں دے دلان دے تقوی دا امتحان لیا۔ امتحان دا لفظ سامنے آیا، اللہ یہ تو نبی دے یاراں دا امتحان لیا ہے، یہ کیڑے مدرسے ہی پڑھ دے رہے ہیں، کو پتہ بھی تو لگنا چاہیے نا۔ کوئی طالب علم پنجاب یونیورسٹی چ پڑھتا ہے، کوئی جامعہ محمدیہ گجرانوالے پڑھتا ہے، کوئی جامعہ اسلامیہ چ پڑھتا ہے، کوئی جامعہ رحمانیہ چ پڑھتا ہے، جامعہ عصریہ جیلم چ پڑھتا ہے، تعلیم الاسلام مامو کانجن دا شاگرد ہے، اوتھے طالب علم ہے۔ نبی دے صحابہ کیڑے مدرسے ہی پڑھ دے رہے، پھر انہاں دا معلم مدرس کون سی، پھر انہاں دا نصاب کی سی، پھر اللہ امتحان لین والا کون سی، اللہ جدو امتحان لیا پھر فیل ہوئے کہ پاس ہوئے۔ قرآن کہندہ اِنَّا اَوَّلَ بَيْتٍ وُزِيَ لِلنَّاسِ، اِنَّا اَوَّلَ بَيْتٍ وُزِيَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِلْعَالَمِينَ۔ انہاں دا مدرسہ بیت اللہ، اللہ تھانو ساریاں نو لے جائے، ایسے مہینے ہی لے جائے، اللہ جڑے ہولی آمین آدھے انہاں نو 10 سال بعد لے جائیں، اللہ تھانو مکے مدینے لے جائے۔ مدرسہ انہاں دا بیت اللہ، ہر مومن اوتھے جان جو ترسدا ہے، جدو بندہ ویندا نہیں ادو ترسدا ہے، جدو بیت اللہ نو ویکھ ہوندا ہے تے پھر تڑفدا ہے، ہن میں کیڑے ویلے جاواں گا، اللہ اللہ اللہ۔ مدرسہ انہاں دا بیت اللہ، نصاب کی ہے، معلم کون ہے؟ فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ مدرسہ انہاں دا بیت اللہ تے معلم انہاں دا محمد الرسول اللہ صلی اللہ اچھی کہہ جو صلی اللہ علیہ وسلم تے نصاب انہاں دا کتاب اللہ، پڑھن والے اصحاب رسول اللہ نے، امتحان لین والا امتحان اللہ تے رزلٹ انہاں دا رضی اللہ، ڈگری انہاں دی حزب اللہ تے جیڑا نہیں مندہ او پکا لعنت اللہ۔ پکا کیے یہ سارا کچھ ویکھن تو بعد آندا ہے 4 پاس ہوئے باقی فیل ہو گئے، معاذ اللہ تو تے حضرت حسن نو بھی معاف نہیں کیتا، حضرت حسین نو بھی معاف نہیں کیتا، حضرت عباس نو بھی معاف نہیں کیتا، حضرت عقیل تے حضرت فاطمہ نو بھی معاف نہیں کیتا۔ حیات القلوب ملا باقر مجلسی دی کتاب ہے، وہ دے اندر لکھ دے، ملا باقر مجلسی لکھ دے 4 پاس ہوئے باقی سارے ہی فیل ہو گئے، 4 معاذ اللہ صحیح رہے باقی مرتد ہو گئے معاذ اللہ۔ حضرت سلمان، حضرت ابو ذر، حضرت مقداد، حضرت علی، ایک 4 پاس ہوئے باقی سارے۔ حضرت حسن بھی وچے ہی آ گئے، بول دے نہیں، حضرت حسین بھی وچے ہی آ گئے۔ آج دے کالج دے اندر 500 طلباء دی تعداد ہوئے، 496 فیل ہو جان، 4 پاس ہوتے اٹیک کی دیتے ہوئے، بولو دے صحیح نا۔ اگر بندہ کہے 1,44,000 دے وچوں 4 پاس ہوئے باقی فیل ہو گئے، باقی بدل گئے، تے میں کہنا اٹیک کی دیتے ہوئے
وہ بولو تے صحیح آمینہ دے لال تے وے ڈریکٹ تے میرے نبی تے اعتراض نہیں کر سکتے انہاں نے صحابہ نو استعمال کیتا ہے معاذ اللہ اپنی زبان چو بکواس کردہ ہے چار پاس رہے باقی فیل ہو گئے میں کہنا ہو زمزم دا پانی آج تک لاہوریوں نہیں بدلیا جس پانی نو ایڑیاں نبی اسماعیل دیاں لگیاں نے وہ پانی ساڑھے کرانچ کنے کنے سال پیا رہندا ہے وہ دا رنگ نہیں بدلتا مزہ نہیں بدلتا ذائقہ نہیں بدلتا کیوں نہیں بدلتا اس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگی ہے جس پانی نو نبی اسماعیل دی ایڑی لگ جائے وہ دا رنگ تے ذائقہ نہ بدلے تے جس صحابی نو نبی دا سینہ پسینہ لگے او کیویں بدل سکدا ہے بولو نبی دا سینہ بھی آلہ ہے پسینہ بھی تے مدینہ بھی بولو علم نشرح لوکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا حضرت عبداللہ بن ام مکتوم اکھاں تو نبی نے پوچھیا صحابہ نے عبداللہ تو اکھاں تو نبی نے آمینہ دے لال نو کیویں لب لینا ہے عبداللہ بن ام مکتوم کہندے نے نبی دے پسینے دی خوشبو یہ نہیں ہے مینوں گلیاں دس دیندیاں نے ایتھوں دی آمینہ دے لال ننگے نے اللہ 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 یہ ذرا غور کیجئے میرے پیغمبر دے صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نبی دی خدمت کرنے والے انہاں دے گھر مہمان آئے انہاں ایک کپڑے چ لپیٹ کے روٹیاں حضرت انس نے رکھیاں وہ کپڑا تے پونا گندا سی مہمان کہن لگے یہ پونا اتار کے یار دھو ہی لینا سی انس ایک گندے پونے دے اندر حضرت انس نے پونا کھچیا ہے جا کے اگ دے اندر سڑ دیتا ہے مہمان آندے نے انس تو غصہ کر گیا ہے اسی تے تینوں کیا سی دھو لینا تو اگ جو سڑ چھڑیا ہے تھوڑی دیر گزر دی ہے حضرت انس نے وہ پونا کپڑا کڑیا ہے لے آ کے چار کے روٹیاں تے وشا دیتا ہے مہمان ویندے ہی رہ گئے کہن لگے انس ساڈی اکھ نے ایویں دا منظر نہیں دیکھیا کہ کوئی کپڑا اگ دے وچوں بچیا ہوئے گل کی ہے سانو گل وی دسنا حکمت کی ہے حضرت انس فرماندے نے ایک دن جگاں دے پیر میرے گھر تشریف لے آئے سن گرمی دے ایام نے نبی نو پسینہ بڑا ہوندا سی آپ نے کپڑا منگیا سی پسینہ پونجن واسطے تے میں آپ نو اے رومال پیش کیتا جنی دیر رہے پسینہ صاف کر دے رہے تے جدوں دے آپ پسینہ صاف کیتا ہے جدوں ایک گندہ ہوندا ہے انہوں میں پانی چ نہیں توندا انہوں میں آگ چ سڑ دینا نبی دے پسینے دی برکتی اندی ہے میل سڑ جاندی ہے کپڑا بچ جاندا ہے جس کپڑے نو نبی دا پسینہ لگے او کپڑا آگ چ نہیں سڑدا تے جس صحابی نو نبی دا پسینہ لگے سینہ لگے او کیویں آگ چ سڑے گا بولو علم نشرح لوکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا مدنی دے لبا تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا پھلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گل بڑی پیاری سن والی جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے جیڑے جیڑے آقا دے او یار بن گئے وہ جنتاں دے لوکو حقدار بن گئے جنو جنو آقا سونا سینے نال لا گیا تو آنے بدل کے قرآن کی کہنا ہے اولائکا علی ھدی من ربہم و اولائکا ھم المفلحون یہ سارے ہدایت دینے سارے فلاح پان والے قرآن کی اندر اولائکا من الصالحین اولائکا علیہم صلوات من ربہم و رحمہ و اولائکا ھم المہتدون یہ سارے ہدایت یا اولائک علیہم صلوات دا معنی کی ہے اللہ آسمان تے اپنے فرشتے اچ بیٹھ کے اپنے نبی دے یاراں دے تذکرے کردا ہے تو آنا بدل گئے کیتے اللہ فرماندے نے اولائک سیرحمہم اللہ
اللہ دے نے میں انہاں نو اپنی رحمت دی چادر چ لپیٹ لیا سبحان کنہاں نو بولو کنہاں نو نبی دے صحابہ نو لپیٹ لیا کتے اللہ فرماندے نے اولئک کتب فی قلوبہم الایمان میں انہاں دے دلاں دے اوتے ایمان نو منقش کر دیتا ہے کتے اللہ فرماندے نے اولئک ہم المتقون کتے اللہ فرماندے نے اولئک ہم الخیر البریہ کتے اللہ فرماندے نے اولئک حزب اللہ میرے پیغمبر دے صحابہ نہ کریا کر نہ تبرہ کریا کر نبی دے یاران دے نبی علیہ السلام نے فرمایا لا یبغضہم الا مؤمن ولا یبغضہم الا منافق جیڑا مومن او دے دل چ نبی دے صحابہ دی محبت جیڑا منافق ہے او دا دل نبی دے صحابہ دی محبت تو خالی ہے من احبہم فاحب اللہ فاحبہ اللہ جنہیں صحابہ نہ محبت کی تھی انہیں او دینا اللہ محبت کرے گا من ابغضہم وَمَنْ أَبْغَضَهُمْ فَأَبْغَضَهُ اللَّهُ جنہیں صحابہ نہ بغض رکھیا اللہ اس بندے نہ بغض رکھے گا اللہ دے پیارے پیغمبر فرماندے نے آئیے ذرا غور کیجئے نا کہتے اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ فرمایا وَلَوْ كُنْتَ فَزًّا غَلِيظَ الْقَلْبِ لَانْفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ میرا دل کردا تھانوں قرآن اتنا سناواں بول دے نہیں صحابہ دے دشمناں چوں جڑا صحابہ دے جڑے دشمن نے انہاں دے دلاں چوں جڑا بغض دا گند ہے نا اونجی رڑ جائے بول دے نہیں بولو تے صحیح کی ہویا جے اللہ اکبر ہے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک کہہ رہے نے سونیا محبوبہ اے جڑے تیرے چفیرے بیٹھے نے کوئی یمن چو آیا ہے کوئی حبشے چو آیا ہے کوئی روم چو آیا ہے کوئی شام چو آیا ہے جڑے آ بیٹھے نیو لا بیٹھے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَزًّا غَلِيظَ الْقَلْبِ لَانْفَضُّوا مِنْ حَوْلِكَ اے جڑے چفیرے بیٹھے سونیا کو کتوں آیا ہے کو کسے ملک دے وچوں آیا کوئی یمن چو روم چو شام چو آیا حبشے چو آیا جڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگنوں پل پلا بیٹھے روم چین فارس حبش چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے پسروری انہاں ہور کی لینا خدا کولو جڑے لب حبیب خدا بیٹھے میرے محبوب جی میں رب کہہ رہا فاعف عنہم واستغفر لہم سونے جڑے تیرے چفیرے بیٹھے نے اگر تو نرم دل نہ ہوندا اگر تیری رحمت نہ ہوندی انہاں دے وچوں ایک بھی نظر نہیں سی آنا تے سونے ان میرا آڈر ہے انہاں کو کمی کتائی ہو جائے فاعف عنہم رات دیاں طریقیاں چے نہ واسطے معافیاں منگیا کر انہاں نو معاف کر دیا کر
واستغفر لہم تے انہاں واسطے میرے کولوں رو رو کے بخشش بھی منگیا کر۔ اللہ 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 فرمایا فاعف عنہم واستغفر لہم تے انہاں دے واسطے بخشش بھی منگیا کر تے جدوں بھی کوئی کام کرنا ہوئے وشاور فی الامر وشاورہم فی الامر انہاں دے نال مشورہ بھی کریا کر فاذا عزمت فتوکل علی اللہ بھروسہ انہاں تے نہیں کرنا بھروسہ تو میرے تے کرنا ہے ان اللہ یحب المتوکلین تے کیتے اللہ فرماندے نے کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف والناہون عن المنکر فرمایا میرے محبوب جی پوری کائنات دے وچوں اللہ اکبر کبیرہ سب تو بہترین لوگ کون نے سب تو بہترین لوگ آؤ ذرا دسا اللہ اندے نے کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروفی سارے اندے وچوں سب تو بہترین لوگ کون نے اللہ اکبر کبیرہ فرمایا سب تو بہترین امت جیڑی ہے وہ نبی دے صحابہ دی امت ہے سب تو بہترین امت کون نے نبی دے کیونکہ قرآن بھی خیر ہے اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد قرآن بھی خیر ہے اچھی بولو قرآن بھی تے نبی دی حدیث بھی تے جس رات چ قرآن آیا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خیر رات راتاں وچوں خیر ہے خیرکم من تعلم القرآن وعلم قرآن دے پڑھان والے دوویں خیر نے فرمایا لوگو جس زمانے قرآن آیا خیر القرون کرنی زمانے جو خیر ہے تے جس امت واسطے قرآن آیا جنہ صحابیاں واسطے کنتم خیر امت اخرجت للناس آئیے میں آگے تھانو ایک حدیث سنا دیا رہ نہ جایا جے آمینہ دلال جناب محمد الرسول اللہ کہہ دیو صلی اللہ پھر کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے حضرت علی صدیث راوی نے اوتیت ما لم یوتا احد من الانبیاء فقلنا یا رسول اللہ ما ہوا قال نصرت بالرعب واوتیت مفاتیح الارض وسمیت احمدا وفرمایا لوگو وجعلت تراب لی طہورا وجعلت امتی خیر الامم آقا فرماندے نے 5 چیزاں ایسیاں نے جیڑیاں اس تو قبل کسے نبی نو اللہ نے دتیاں ہی نہیں پہلی گل اے وے لوگو اللہ نے 1 مہینے دی مسافت دشمن دے دل چ میرا روب پا دیتا ہے یہ بھی کسے نبی نو اللہ نے نہیں دیتی چیز اللہ نے منو زمین دے خزانے دیاں چابیاں دے دیتیاں نے اور میرا نام احمد ہے کی نام ہے کسے نبی نو اللہ نے نا نہیں دیتا جیڑا نا احمد اللہ نے منو دیتا ہے ایک محمد ایک احمد ہے محمد انہوں کہیں دینے جدی سارا جگ تعریف کرے تے احمد انہوں کہیں دینے جیڑا سارے جگ نالو ود کے عرش تے رب دی تعریف کرے وَشَكَّ لَهُ مِنْ اسْمِهِ لِيُجِلَّهُ فَذُو الْعَرْشِ مَحْمُودٌ وَهَذَا مُحَمَّدٌ ذاتی نام دو محمد تے احمد فرمایا وَجُعِلَتْ تُرَابُ لِيَ طَہُورًا اللہ نے تیمم بھی منو ہی دیتا ہے اللہ نے مٹی نو میری امت واسطے پاک کر دیتا ہے یہ چیز اللہ نے کسے نو نہیں دیتی وَجُعِلَتُ أُمَّتِي خَيْرَ الْأُمَمِ اللہ فرماندے نے پورے نبیاں دیاں امتاں دے وچوں امت خیر یعنی میرے صحابہ ورگے سپاہی اللہ نے کسے نبی نو نہیں دیتے اللہ نے منو ہی دیتے نے تھانو پتہ ہے نا نبی موسیٰ دے جڑے ساتھی سن مان سلوہ کھاندے سن
بول دے رہے من سلوا جدو کھان تے دل گیا اللہ اتوں آسمان تو روسٹ ہوئے پرندے انہاں واسطے اتار بروسٹ کھا کے نا تے نعمتاں کھا کے تے جدو لڑن دی واری آئی تے کی گیا انہاں نے فَاذْهَبْ وَأَنْتَ رَبُّكَ فَقَاتِلًا اِنَّا هَاهُنَا قَائِدُونَ موسیٰ اسی تے کھان والے ہاں اسی لڑن والے اسی تے دودھ پین والے مجنو ہاں اسی لڑن والے جا تو تے تیرا رب لڑے اسی کوئی لڑنا والے ہاں جو تے جدو میرے نبی دے صحابہ آقا 313 لے کے جدو میدان بدر چ پہنچے میرے نبی نے میدان چ بہ کے رات نو مشورہ کیتا ادھروں 1000 دا لشکر آ گیا میرے صحابیوں تھوڑا کی ذہن ہے یہ دے اندر نکے نکے بچے بھی نے یہ دے اندر بڈھے بھی نے تے جوان بھی نے تلواراں ہے نے تے تیر کوئی نہیں تیر ہے تے کمان کوئی نہیں تلواراں ہے نے تے میان کوئی نہیں لڑنا ہے وے تے لوکو زرا کوئی نہیں کسے کو سوٹی ہے کسے کو تلوار ہے کسے کو کچھ بھی نہیں تے لیکن آقا فرماندے نے دسو میرے صحابیوں کی مشورہ ہے لڑنا چاہیے دا کہ نہیں صحابہ آندے نے محبوب جی سانو تسی کہہ دیو سمندر چ چھالا مار دیو سونے اسی سمندر چ چھالا مار دیوانگے سونے جتھے تیرا پسینہ ڈگے گا ساڈا اوتھے خون ڈگے گا جیویں دے اللہ نے صحابی یار وفادار رفیق ساتھی سنگی پرواز شہباز اللہ نے منو عطا کیتے نے 1,24,000 انبیاء دے وچوں کسے نبی نو اللہ نے ایویں دے پروانے دیوانے شہباز جہباز ایک نبی نو ہی عطا نہیں کی ذرا غور کیجئے اور صحابہ دے بارے چ بکواس کرن صحابہ دے بارے چ کوئی زبان کھولے آئیے ذرا غور کیجئے میں ایک ہور تھانو سناواں حضرت معاویہ بن حیدہ نبی دے صحابی نے آقا نے فرمایا انتم تتمون 70 امتن انتم خیرها واکرمها علی اللہ آقا فرماندے نے تسی پورے کر دیو 70 امتی 70 امتیاں دے وچوں 70ویں امت میری امت ہے میرے صحابہ نے تے اللہ نے میرے صحابہ نو دنیا دے اندر سب تو بہتر بنایا اور سب تو باعزت بنایا سبحان ایک کون نے میرے نبی دے یار نبی کو بہ کے پڑھنے والے نبی دے سامنے بہ کے قرآن حدیث سیکھن والے پہلو مکہ یونیورسٹی پھر مدینہ یونیورسٹی مدینے دے اندر اصحاب صفا نے آج بھی وہ چبوترا موجود ہے اللہ اکبر کبیرہ اس چبوترے دے اندر نبی دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین آئیے میں آگے چلا حضرت امام حسن بصری نقل کر دینے امام حسن بصری رحمہ اللہ حضرت ابو بکر الاجری رحمہ اللہ نے حسن سند دینال حضرت امام حسن بصری رضی اللہ رحمہ اللہ کو پوچھیا امام صاحب کی فرمان دینے سن لو آندے نے اولائک اصحاب محمد صلی اللہ علیہ وسلم کانوا ابر هذه الامتی قلوبا وآمقها علما واقلها تکلفا قوم اختارهم اللہ عز وجل لصحبت نبیہ واقامت دینہ فتشبہوا باخلاقہم وطرائقہم فانہم کانوا ورب الکعبہ علی الہدی المستقیم حضرت امام حسن بصری آندے نے جڑے نبی دے صحابی نے اصحاب محمد نے اللہ اکبر کبیرہ کانوا ابر هذه الامت قلوبا دنیا دے اندر سب تو زیادہ نیک لوگ سب تو زیادہ پاک لوگ نبی دے صحابہ نے
وَآمَكَهَا عِلْمًا علم دے لحاظ نہ سب تو ڈونگے نبی دے صحابہ نے، وَاقَلَّهَا تَقَلُّفًا تکلف دے لحاظ نہ بھی نبی دے صحابہ سب تو اگے نے، قوم اختارہم اللہ عز و جل لصحبت نبی یہی، اللہ پاک نے انہاں نو اپنے نبی دی صحبت واسطے چن لے آئے، وَإِقَامَتِ دِينِهِ اللہ نے نبی دے صحابہ نو اپنے دین نو قائم کرنے واسطے چن لیا ہے، فَتَشَبَّهُ بِأَخْلَاقِهِمْ وَتَرَائِقِهِمْ فَإِنَّهُمْ اور دنیا دے لوگو، کائنات دے لوگو، اگر تساں اختیار کرنا دنیا دے اندر نبی دے صحابہ دا اخلاق اختیار کرو، انہاں دی سیرت اخلاق جڑی اختیار کرو، انہاں دے طریقے اتوار جڑے نے اختیار کرو، نبی دے صحابہ دی سیرت نو اپناؤ۔ امام حسن بصری فرماندے نے رب کعبہ دی قسمیں نبی دے سارے صحابہ ہدایت تے بھی نے اور صراط مستقیم تے بھی نے۔ سبحان تے آج جیڑا اٹھ دے جدہ پیو کو نہیں وہ نبی دے صحابہ تے بول دے جیڑا صحابہ تے تجزیہ کرے یا صحابہ تے بحث کرے نا سمجھو دا پیو کو نہیں وہ جینین حرام حلال دا نبی دے صحابہ تے تجزیہ نہیں کر دی بول دے نہیں جیڑا جینین پیور جینین حرام دا وہ صحابہ تے تنقیز کرے گا۔ آؤ میں دساں حضرت امام گزرے نے کمال دے، حضرت مشہور تابی گزرے نے وہ بڑی کمال دی گل کر دینے۔ پہلے اس تو سن لو حضرت انس قید رضی اللہ تعالی عنہ فرماندے نے جگان دے پیر کو ایک دن حدیث سنی، انت ما من احببتا، دنیا دے اندر جدے نہ پیار ہوئے گا قیامت رو بندہ دے نال ہوئے گا، جدے نہ اس واسطے دیندار لوکاں نہ پیار کریا کرو، مراسیاں نہ پیار نہ کریا کرو، خسریاں نہ پیار نہ کریا کرو، پنڈا نہ پیار نہ کریا کرو، اور دیندار لوکاں نہ پیار کریا کرو۔ حضرت انس آندے نے جدوں میں حدیث سنی تے میں بڑا ہی اپنے آپ تے راضی ہویا، کیوں؟ فَأَنَا أُحِبُّ النَّبِيَّ صلی اللہ علیہ وسلم وَأَبَا بَكْرٍ وَعُمَرَ وَأَرْجُو أَنْ أَكُونَ مَعَهُمْ بِحُبِّي إِيَّاهُمْ وَإِن لَّمْ أَعْمَلْ بِمِثْلِ أَعْمَالِهِمْ۔ حضرت انس آندے نے میں شکر کیتا اللہ مینوں سب تو زیادہ پیار نبی دے نال ہے، نبی تو بعد مینوں سب تو زیادہ پیار ابو بکر و عمر دے نال ہے۔ میں ابو بکر نہ پیار کرنا، حضرت عمر نہ پیار کرنا، اللہ اللہ انا کون معہم بحبی ایاہم، قیامت دے دن اینا دی محبت دی وجہ تو میں قیامت نو نبی دے نال ہوواں گا، ابو بکر و عمر دے نال ہوواں گا۔ کیوں؟ وَإِن لَّمْ أَعْمَلُ بِمِثْلِ أَعْمَالِهِمْ، میں وہ عمل کردہ ہی نہیں جڑا نبی تے ابو بکر و عمر نے نہیں کیتا۔ اگے آئیے مشہور تابعی میں ہمیں مسروق فرماندے نے حب ابی بکر و عمر و معرفت فضلہا، فرمایا لوگو میں قربان جاواں فضلہما من السنہ، ابو بکر نہ محبت اور انہاں دی فضیلت، انہاں دی سنت جیڑی ہے اللہ اکبر اپنانا، ابو بکر و عمر نہ محبت کرنا، اے میرے نبی دی سنت ہے، کیونکہ میرا نبی بھی ابو بکر نہ پیار کردہ سی، میرا عمر نہ آقا بھی پیار کردے سن، انہاں دعانا محبت کرنا میرے نبی دی سنت ہے۔ تے اگے چلا حضرت امام مشروق فرمان دینے، خالد بن سلمہ کہیں دینے، امام مشروق دا قول نقل کیتا ہے، آن دینے میں طواف پیا کرنا ہوا، طواف دے دوران حضرت امام حسن بصری رحمہ اللہ دے کلوں میں پوچھیا، طواف کر دیا بیت اللہ، آن دینے میں پوچھیا حب ابی بکر و عمر سنتن، امام صاحب منو دسو ابو بکر تے عمرنا پیار کرنا سنت ہے؟ امام صاحب فرماندے نے لا فریضتن، اور سنت نہیں فرض ہے۔
حضرت امام مالک رحمہ اللہ فرماندے نے سنو آندے نے کانا صالح السلف یعلمون اولادہم حب ابی بکر و عمر کما یعلمون السورۃ والسنہ. حضرت امام مالک آندے نے اسی چھوٹے چھوٹے مدینے چننے سا سانو ابو بکر و عمر دی محبت عقیدت عزت توقیر ایویں سکھائی جاندی سی جویں قرآن دیا سورتاں سکھائیاں جاندیاں. ظالمو شرم نہیں چاہوں دی ابو بکر نہ بغض رکھن لگے بول دے نہیں. حیرانگی اس بات دی ہے واقعہ کربلا 61 ہجری چ ہویا 35 ہجری چ حضرت عثمان فوت ہوئے. واقعہ کربلا دی آل لے کے ابو بکر عمر تے تبرہ کیتا جاندا ہے. حضرت عثمان تے تبرہ کیتا جاندا ہے. آئیے اس تو گے چلا علامہ قاضی عیاض فرماندے نے وَمِن تَوْقِيرِهِ وَبِرِّهِ تَوْقِيرُ أَصْحَابِهِ وَبِرُّهُمْ وَمَعْرِفَةُ حَقِّهِمْ وَالْإِقْتِدَاءُ بِهِمْ وَحُسْنُ الثَّنَاءِ عَلَيْهِمْ وَالْإِسْتِغْفَارُ لَهُمْ. دنیا دے لوگو نبی دے صحابہ دی توقیر کرو نبی دے صحابہ دی عزت کرو. جڑا بندہ نبی دے صحابہ دی عزت کردا ہے اللہ اکبر کبیرہ وہ حق دے اتے وے تے جڑا انہاں واسطے استغفار کردا ہے انہاں دے اچھے تذکرے کردا ہے انہاں دی تعریف کردا اللہ اکبر کبیرہ. اے تعریف کرن والا جڑا بندہ ہے صحابہ نہ محبت کرن والا بندہ ہے قیامت دے دن آئے گا اے دے نامہ اعمال دے اندر گناہ ہون گے. اللہ نبی دے صحابہ دی محبت دی وجہ تو اے دے گناہ معاف کر دے گا. اگے آئیے نا میں اگے چلا قاضی عیاض جنہیں نے امام ایوب سختیانی رحمہ اللہ بصرے دے کبار فقہا دے وچوں نے حافظ ابن حجر کہندے نے بڑے سکانے بڑے مضبوط جڑے نے امام نے آندے نے ومن احسن الثناء علی صحاب محمد فقد بریہ من النفاق. جڑا بندہ نبی دے صحابہ نہ محبت کردا ہے نبی دے صحابہ نہ پیار ہے وہ نفاق تو بری ہے او دے دل چ نفاق نہیں. جیڑا بندہ وَمَنِ انْتَقَسَ أَحَدًا فَمِنْهُمْ فَهُوَ مُبْتَدِيٌ مُخَالِفُ لِلسُنَّةِ وَالسَّلَفِ سَلَفِ الصَّالِحِ وَأَخْلَفُ أَلَّا يَسْعَدُ لَهُ عَمَلٌ إِلَى السَّمَاءِ حَتَّى يُحِبُّهُمْ جَمِيعًا وَيَكُونُ قَلْبُهُ سَلِيمًا. اللہ اللہ اس طرح انہوں نے کیا ہے اللہ اکبر کبیرہ کہندے نے جڑے صحابہ دے نال مخالفت کر دینے او نبی دی سنت تو بھی خالی نے صالح صالحین جڑے نے صالح لوگ نے انہاں دی محبت تو بھی خالی نے. تے جڑا نبی دے صحابہ دا دشمن ہے او دا عمل آسمان تے چڑھدا ہی نہیں. او تہجد گزار بھی ہوئے نمازی بھی ہوئے حج بھی کرے عمرے بھی کرے او دے دل چ ابو بکر عمر عثمان صحابہ دا بغض رب کہندے نے تیرے عمل دی لوڑ ہی کوئی نہیں. اگے آئیے نا میں دساں حضرت سہل بن عبداللہ تستری رحمہ اللہ فرماندے نے لم یومن بالرسول من لم تؤکر اصحابہ. جیڑا بندہ نبی دے صحابہ دی توقیر عزت نہیں کردا او دا اللہ دے رسول تے ایمان ہی نہیں او مومن نہیں. اگے آئیے اللہ امام ابو حفص عمر بن سلیم رحمہ اللہ 26 ہجری فوت 264 ہجری فوت ہوئے. یہ آندے کی نے گل بڑی پیاری کر گئے بھی آندے نے لو ان رجلا ارتکب کل خطیت فاخل الشرک باللہ وخرج من الدنیا سلیم القلب لاصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم غفر اللہ لہ. آئیے ذرا غور کیجئے نا حضرت امام ابو حفص عمر بن سلیم فرماندے نے جڑا بندہ ایسا وے جدے کولو شرک دے گناہ دا ارتکاب نہیں ہویا شرک تو دا نامہ اعمال خالی ہے اللہ اللہ قیامت دا دن ہوئے گا اس بندے دے دل چ نبی دے صحابہ دی محبت ہے غفر اللہ لہو نبی دے صحابہ دی محبت دی وجہ تو قیامت دے دن رب نو معاف کر دوے گا. اگر انہیں شرک نہیں کیتا
وہ دا نامہ اعمال شرک تو خالی. آئیے میں آگے چلا. بڑی کمال دی گل لے چھڑی ہے. امام بشر حافی رحمہ اللہ فرماندے نے اوسا کا عملی فی نفسی حبو اصحاب محمد صلی اللہ علیہ وسلم. میرے نزدیک سب تو پختہ عمل جڑا ہے, سب تو مضبوط عمل جڑا ہے, نبی دے صحابہ دی محبت ہے. نبی دے صحابہ دی محبت ہے. سبحان اللہ سبحان اللہ. اگے آئیے گل بڑی کمال. امام ابن بشر حافی آندے نے نظرت فی ھذا الامر فوجدت لجمیع الناس توبۃ الا من تناول صحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فإن اللہ عز وجل حاجز عنہم التوبہ. جیڑا بندہ نبی دے صحابہ دا بغض رکھدا ہے, امام بشر حافی رحمہ اللہ فرماندے نے اللہ نے دی توبہ بھی قبول نہیں کرنی. توبہ اس بندے دی قبول ہونی ہے جدے دل چ ابو بکر و عمر عثمان دی محبت. پتہ ہے نا نبی علیہ السلام نے ایک دفعہ پروگرام بنایا کہ اسی مکے تے حملہ کرنا ہے 8 ہجری دے اندر. تو ایک صحابی سن حاتم بن ابی بلتہ رضی اللہ تعالیٰ, انہوں نے ایک رکا لکھ دیتا جاسوسی دا. تے جاسوس دی کی سزا ہے؟ بولو موت. یہ جڑی بی بی نو رکا دے گلیا یہ دا نام سی سارا. یہ بی بی چلی نا تے مدینے تو باہر نکلی تے آسمان تو جبریل آن کے آندے نے محبوب جی تھوڑی جاسوسی دا لیٹر لے کے ایک بی بی جا رہی ہے. روضہ خاک ایک جگہ اتھے پہنچ گئی. حضرت علی, حضرت مقداد, حضرت اسود, حضرت ابو مرشد, حضرت زبیر, انہاں صحابہ نو بھیجیا جاؤ رکا لے کے آؤ. حضرت علی آندے نے جدوں اسی پہنچے ویکھیا اس بی بی نو اسی جگہ دے اتے موجود پایا جس جگہ دا زبان نبوت نے فرمایا سی بی بی تیرے کو ایک جاسوسی دا رکا ہے. انہیں سامان اگے رکھیا ہے, سارا سامان کھولیا, رکا نہیں نکلیا. حضرت ابو مرشد آندے نے علی جی یہ دیکھو رکا کوئی نہیں. تے حضرت علی دا عقیدہ سنو, بھنگ پی کے علی علی کرنے والا. اگلا جمعہ شان علی دے نے پڑھا بولو. حضرت علی دے فضائل اور انہاں دا عقیدہ کی سی. بھنگ پیندا چرس پیندا علی علی دے نعرے مارنا, خبیثہ نپاک ہو کے بھنگ پی کے علی دا نام لینا. میں علی دا نام لے رہا, وضو کر کے لے رہا, ممبر تے چڑھ کے رہ رہا, مسجد چ وڑ کے لے رہا. شرم نہیں آتی؟ علی ہم تیرے ہیں جہنم کے لیے وہابی بتھے. کیوں بڑی ساری ہے کوئی انسانیت نہ. حضرت علی کہنے لگے جو ابو مرشد نے کہنا ہے کوئی رکا کو نہیں. علی آندے نے ابو مرشد نہ بھیجن والا رسول جھوٹا ہے تے رسول نو دسن والا جبریل بھی جھوٹا نہیں, جبریل نو بھیجن والا عرش بری تے رب بھی جھوٹا نہیں. جہان غلط ہو سکتا, نبی دی زبان غلط. رکا لے کے آئے, انہیں نہ کہ منہ پران کرو. حضرت علی نے کہا رہا میں تیرے کپڑے اتار دینے, رکا نہ دیتا تیرے کو رکا ہے. انہیں منہ پران کرو, سر دیاں میڈیاں جو رکا کٹ کے دے دے. رکا لے کے صحابہ آئے, مسجد نبوی دے اندر رکا کھولے آ گیا تے مسجد نبوی چ شور پہ جاندا ہے. ابو مرشد مرتد ہو, ہاں حاتم بن ابی بلتہ جڑا مرتد ہو گیا, اے منافق ہو گیا. حضرت حاتم بن ابی بلتہ اٹھدے نے آندے نے محبوب جی نہ میں مرتد ہویا نہ منافق ہویا وا, میرے بیوی بچے مکے چ نے, میرے رشتہ دار مکے چ نے, انہاں دی محبت میرے تے غالب آ گئی, میں رکا لکھ دیتا ہے اور کوئی گل نہیں. سونے نہ منافق ہویا نہ مرتد ہویا. حضرت عمر نے تلوار میان چو کر لئی ہے, محبوب جی دی کوئی گل نہ سنیا جے بڑا وڈا نے گناہ کیتا ہے, اشارہ کرو دی گردن ہوئے تھوڑے پیر ہون. آقا فرماندے نے عمر کی آنا ہے پیا, اے حاتم بن ابی بلتہ بدری صحابی ہے تے بدریاں نو اللہ نے آسمان تو چانک کے کیا سی, اے مالو بما شئتم قد غفرت لکم. او بدریو آج تو بعد جی میں دے مرضی عمل کرو تھانو قیامت تک معاف کر چھڑا. تو جدو عمر رب نے معاف کر چھڑیا ہی کون ہے انہوں سزا دینا.
نالے عمر چنگی ماڑی سجنا کولو نکیاں نکیاں گلاں دے یاریاں نہ چھڈیا کرو ہیں منو تو پیسے نہیں دیتے لہذا تیری میری موک گئی تے جے دے لیندا تے لینے کتھوں سن بولو نا اگر کہے نہ بگاڑنی ہوئے تو پیسے دے نالے پیسے دیو تے بعد صدقہ منگنا لے آنے پیچھے پیچھے یار تیری مہربانی ہے میرے پیسے دے دے تیری مہربانی ہے میرے ہندہ ہے میں نہیں نالے پیسے دئی دے نے نالے ترلے کری دے نے منتہ کری دیا نے تے ترلے منتہ کرن دے نالو دیو ہی نہ ہاں ہون جو نو اللہ واسطے کو صدقہ دے چھڑا لے یارہ انہیں کو اللہ تیرے کو لینے ہی نہیں چنگی ماڑی سجنا کولو کئی واری ہو جان دی یار یاران دے گلے نہیں کر دے اصل پریت جنان دی آئیے ذرا غور کیجئے نا جیڑے پیغمبر دے صحابہ دے گستاخ نے انہاں دا انجام بڑا پیڑا ہے بہت برا انجام ہے اللہ اکبر کبیرہ اے پورا ایک جمعہ ہے جیڑے صحابہ دے گستاخ نے انہاں دا انجام بڑا پیڑا ہے حضرت امام ابو زرع رحمہ اللہ فرمان دینے اِنَّا اِذَا رَيْتَ الرَّجُلَ يَنْتَقِسُ اَحَدٌ مِنَ صحابِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فَعَلَمَنْ اِنَّا اَنَّهُ زِنْدِيقٌ جے کسے بندے نو ویکھو نبی دے صحابہ تے تنقیس کر رہا ہے اے بندہ زندیق ہے ایک ہی ہے اچھی بولو کیوں نبی دے یارانو تنگ کرنا ہے اے شگردی جنانے پیارے دی کی تھی عمر ساری اندر نظارے تے بیتی اشارے تے بیتی دوارے تے بیتی میرے نبی دیاں فوجاں قطاران دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی او دنان دے ساتھی او راتان دے ساتھی او مزاران دے ساتھی او غاران دے ساتھی جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلاسی قسم خدا دی جہنم نو جاسی قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون کون نبی دے صحابہ التائبون العابدون الحامدون کہو سبحان اللہ السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین نبی دے صحابہ توبہ کرن والے عبادتہ کرن والے اللہ دیاں تعریفہ بیان کرن والے علیحدگی چ رب نال گلاں کرن والے رکوع کرن والے سجدے کرن والے نیکی دی دعوت دین والے برائیاں تو منع کرن والے اللہ دیاں حداں دی حفاظت کرن والے وبشر المؤمنین انہاں نو جنت دیاں خوشخبریاں دے دیو اللہ کتھے لکھیا ہے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی
سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون یبشرہم ربہم برحمت منہم ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم۔ یہ جیڑیاں آیتاں نے نا، یہ طائف دے اندر لائبریری عبداللہ بن عباس دے نام، اس لائبریری سے پتھر پے نے جدے تے حضرت عبداللہ بن عباس نے آتا خود لکھیاں۔ میں جدو جانا ہوں سپیشل وینا آج بھی موجود نے نبی دے صحابہ ایمان لے آن والے، مال تے جاننا جہاد کرن والے، اولئک اعظم درجہ، اللہ دے ہاں انہاں دے بڑے درجے نے، وَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ، سارے ہی کامیاب نے۔ انہاں نو خوشخبریاں دے دیو اللہ دی رحمت تے جنت دیاں، وہ دے اندر ہمیشہ ہمیشہ رہیں گے۔ اللہ اللہ اللہ، اجے بھی سمجھ نہیں آئی نبی دے صحابہ دا ایک اور مقام سن لو، الَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاغْفِرْ لَنَا ذُنُوبَنَا وَقِنَا عَذَابَ النَّارِ الصَّابِرِينَ وَالصَّادِقِينَ والقانتين والمنفقين والمستغفرين بالاسحار۔ کہتے اللہ فرماتے ہیں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود۔ تے بابا سمسان کی آندے نے تجلہ چہرے آتے، اوہ تجلہ چہرے آتے فارسی لودا تے جلوہ نور سیماہم دی وجودا اجالا لا الہ الا ہودا شولا ورکاو تے وسجدودا تے زبان تے ذکر شیری فقرہ اودا وظیفہ فذکرو تے وشکرو دا ہتھاں وچ فیض ہتھا تنفقودا، ہر ٹائم ہی خرچ کر دینا، ہر ٹائم۔ یہ نہیں کہ اپیل ہوئے تھوڑے کو بہ رہی یہ نہیں، ہتھاں وچ فیض ہتھا تنفقودا، جسم وچ زور پرے آئی جاہے دودا، اکھاں وچ نیر پھل یبکو دی جودا، بروسہ صرف ایک لا تک نہ تودا۔ آخری بات کر چلو اگلے جمعے انشاءاللہ صحیح ٹائم ہو گیا، وآخر دعوانا